وما خلقت الجن والانس الا، اس عدد نو کے قرار دیتا گیا ہے؟ انسان دی زندگی ہے کہ یہ انسان دی زندگی دا مقصد ہے۔ ہن بندہ آتا جی میرا مقصد کیا ہے جی کہ میری نوکری لگ وجے، وہ تو لگ گئی ہے، ہن مقصد ختم زندگی دا۔ میرا مقصد یہ ہے جی کوئی دکان میں بنا جانا، اچھا وہ تو بن گئی ہے، ہن بس زندگی دا مقصد ختم ہو گیا۔ زندگی دا مقصد کوئی ایسا ہونا چاہیے کہ جڑا توڑ تک رہے، اللہ دی یاد، اللہ دا ذکر، اللہ دی بندگی، اللہ دی عبادت، یہ میری زندگی دا مقصد ہے۔ یہ انج تو نہیں بھی آج کر تے کل چھوڑ دے، کل کر تے پرسوں چھوڑ دے۔ وہ جڑا تیری زندگی دا عارضی مقصد ہے وہ تو تے بنا چھوڑے، کام ہو گیا تیرا، ہن تیری زندگی دا مقصد ختم ہو گیا، ہن زندگی تیری بے فائدہ ہو گئی ہے۔ فرمایا نہیں، اس واسطے تیری زندگی ایک عالی شے ہے، ایک بہت بڑی نعمت ہے، اس دا مقصد ہی وڈا ہے۔ وہ مقصد کیا ہے؟ اللہ دی یاد، اللہ دا ذکر، اللہ دی بندگی، اللہ دی عبادت، اللہ دی ریاضت۔ ایک تا اس عبادت دا مقصد اے وے، عبادت دا معنی کیا وے؟ اللہ تعالیٰ دی یاد، کہیں رنگے چی کہیں صورتے چی اللہ تعالیٰ دی عبادت آدمی کر سکتا ہے۔ فرضی عبادت جیسا نفلی عبادت جیویں کہ نوافل ہیں، تسبیحات، اورات، معمولات، وظائف، یہ بھی اللہ تعالیٰ دی عبادت وچ آسن، مختلف قسم دی اللہ تعالیٰ دیاں عبادات ہیں۔ دوسرا اس عبادت دا مقصد کہ وے الا لیعبدون، اے لیعرفون۔ دوجا اس عبادت دا مقصد ہے معرفت، کہ جڑی اساں تن زندگی دیتی ہے، اس زندگی دا مقصد کہ وے اے الا لیعبدون، اے لیعرفون، اے لیعرفون، یعنی اس دا کیا مقصد ہے؟ اس تیری زندگی دا مقصد ہے معرفت۔ یہ معرفت کیڑی شے ہے؟ یہ معرفت ایک شریعت ہے، ایک طریقت ہے، ایک معرفت ہے۔ شریعت کس نو آدھے ہیں؟ شریعت مثل بیج دے ہے، بیج یہ شریعت دی مثال ہے۔ طریقت یہ درخت دی مثال ہے، بیج بندہ پہندے وہ درخت ہی آندے، یہ درخت جڑا ہے یہ طریقت ہے۔ تے معرفت یہ پھل ہے۔ شریعت بیج، طریقت درخت، معرفت پھل۔ ایک بندہ دعویٰ کرتے شریعت دے نیڑے نہیں ویندا، میرے کول بڑی معرفت ہے، بڑی حکمت ہے، بڑی معرفت ہے، بڑی حقیقت ہے، بڑا فکر ہے میرے کول، بڑا تصوف ہے میرے کول، بڑے کیا جی معرفت دے اصول ہیں، تے شریعت دے وہ نزدیکی نہیں ویندا، کوئی کام اس دا شریعت دے مطابق نہیں، او دی شکل شریعت دے مطابق نہیں، او دی عقل شریعت دے مطابق نہیں، او دی نقل شریعت دے مطابق نہیں، او دی اصل شریعت دے مطابق نہیں، کئی شے بھی او دی شریعت دے مطابق نہیں، تو اس نو آکھ بھائی معرفت میں یا پھل تے شریعت یا بیج، یا نہ بیج تے نہیں پایا پھل کنجے مل گئی ہے؟ بیج تے نہیں پایا پھل کنجے مل گئی ہے؟ شریعت عمل پہلے کرنا پوسی، نماز، روزہ، حج، زکوٰۃ، فرائض، نوافل، اوراد، معمولات، یہ ساریاں چیزاں اللہ دے احکام، حضور دے فرامین عالی شان، انہاں ساریاں چیزاں دوتے عمل پیرا پہلے تھی سے تو وقت انہیں سمجھتے ہیں بیج پا چھوڑے، یہ لیتے ہیں بیج پا چھوڑے تو وقت اس تو بعد درخت ہی آئے، یہ لے درخت ہی آئے تو وقت اس دوتے پھل آئے۔ تو شریعت بیج دی مثال ہے، طریقت درخت دی مثال ہے، اور معرفت یہ پھل دی مثال ہے۔ تو لہٰذا معرفت یہ پھل ہے، اس شریعت تو بعد، طریقت تو بعد تیج جڑا ہے وہ معرفت دے، معرفت والا سٹیج آخری ہے۔ ہن بندے تھڈو کس دا ارادہ کریں دن، تھڈو کس دا دعویٰ کریں دن؟ معرفت دا دعویٰ کریں دن، حالانکہ معرفت دا آخری پوڑی ہے، پہلی سیڑھی، پہلا زینہ، پہلا سٹیپ، پہلی پوڑی وہ کس دیئے؟ وہ تا شریعت دیئے۔ ہن پہلی نو چھوڑ کے تے بندہ آخری تے پہنچن دی کوشش کر دے، یہ غلط ہے۔ اس واسطے
جڑا شریعت دے مطابق ہوئے تے واتو آکھے میرے کول فقیری ہے وات من گنے، کیونکہ فقیری پھالے تے شریعت بیجے، وہ آکھے میرے کول شریعت دی من لوڑ ہی کوئی نہیں تے میرے کول فقیری ہے نہ مننے۔ اس واسطے مسئلہ تیرے ہیں جی ذہن مطابق میں سمجھا دیتا ہے کہ بیج کیا جی ہووے نہیں درخت کنجے ہو سی، جنہاں درخت نہ ہو سی تو پھل کنجے ہو سی، وہ آدھا میرے کول پھل لے۔ معرفت کس چیز دا نام ہے؟ پہچان۔ معرفت کس چیز دا نام ہے؟ جان۔ معرفت کس چیز دا نام ہے؟ سیان۔ معرفت کس چیز دا نام ہے؟ کئی شے نوں پہچان گھننا۔ تو فرمایا کہ میں تن اس واسطے دنیا دے وچ پیدا کیتا ہے کہ تو مینوں پہچان گن۔ اللہ تعالیٰ فرمائندا پیا تو مینوں پہچان گن، تو مینوں کیا جی میری معرفت حاصل تک بندے دے کول معرفت نہ ہو سی، پہچان نہ ہو سی، اس وقت تک بندے نوں کئی شے دی قدر حاصل نہ تھی سی۔ پہچان ہو سی تا قدر ہو سی، اگر پہچان کئی شے دی نہیں قدر کو نہ ہو سی۔ پہچان ہو سی تا قدر ہو سی نا، اگر پہچان نہ ہو سی تو وقت قدر ہونی کوئی نہیں۔ ادھی ایک مثال بزرگاں نے صوفیاء نے انج دیتی ہے کہ ایک بچے دے کول سونے دی انگوٹھی آئی تے ویندا پہ آئی بچہ کیا جی 7-8 سال دا بچہ سونے دی انگوٹھی پائی ودے مندری تے راہ دو تے ایک بندہ کھڑوتا ہے گوڑ دی روڑی چاہ کے اس بچے نے سڈے اسا کہے ایک گوڑ دی روڑی چوس کوئی تھوڑا جی اس ٹکڑا تروڑے اسا کہے مونچ پا، اسا کہے بڑی مٹھی ہے گوڑ دی روڑی بڑی مٹھی ہے ہوندی مٹھی ہے، اسا کہے اچھا جڑی انگوٹھی پائی ودے یہ مونچ پا، اس انگوٹھی سونے والی مونچ پائیے، اسا کہے ہاں ہون ڈسا، یہ آکے یہ تو کوئی مٹھی نہیں کوڑی ہے، اسا کہے ود دیکھ کوڑی شے من دے چا تے مٹھی میں تن دے ماں مٹھی میں تن دینا تو من کوڑی دے، اسا کہا اے سودا تو بالکل ٹھیک ہے وارے دے وچ اس واسطے کہ کوڑی دیندا پیاں تے مٹھی گندا پیاں۔ بزرگ صوفی اسا کہا کہ اس گوڑ دی روڑی دتی چا تے اس دے بدلے سونے دی انگوٹھی گدی چا تے بچہ خوش تھی کہ دے کھڑوتا، کیوں؟ اس واسطے کہ اس بچے نوں اس سونے دی پہچان کوئی نہیں، تے اگر پہچان نہ ہو سی تو دی قدر ہی نہ ہو سی، اس کو پہچان کوئی نہیں، جنا پہچان نہ ہو سی تو ود قدر بھی نہ ہو سی، تو پہچان ہونا ضروری ہے، اگر پہچان نہیں تو ود قدر بھی نہیں، اگر پہچان ہے تو قدر ہے۔ اس واسطے کہ وہ کیا جی مقصد ہے کہ سونے دا کم کرن والا ہے، وہ عقل مند ہے، وہ دانش مند ہے، اس نو سونے دی قیمت دا پتہ آئی، اس واسطے اس نو دی قدر آئی کہ کاش میں نے انگوٹھی مل ونجے، تا جس کو لو پہچان نہیں اس کو قدر نہیں، جس دے کو لو اللہ والے دی پہچان نہیں اوے آکسن کہ اللہ والا کول ونجن دا فائدہ نہیں، جنہ دے کو لو پہچان نہیں اوے آکسن کہ درود شریف پڑھن نالوں بس اللہ اللہ کیتی رہو، اذان تو پہلے پچھے اگے بعد ہر ویلے درود درود درود، اس دا کے مقصد ہے بس سدھا کیا جی اللہ تعالیٰ دا تساں ذکر کرو، سمجھ گنے کہ اس نو مصطفیٰ دی پہچان، سمجھ گنے کہ اس نو مصطفیٰ دی پہچان نہیں، رسول اللہ علیہ السلام دی پہچان نہیں، ورنہ ساری زندگی انسان حضور دی ذات تے درود پڑھدا گزار دے وے، واتوی محبوب صلی اللہ علیہ وسلم نو بھیج کے رب نے جڑا ساڈے تے احسان کیتا ہے اس اساں احسان دا بدلہ نہیں چکا سکتے ہیں۔ پیر نصیر الدین شاہ صاحب رحمت اللہ علیہ فرمایا ہیں وقف جان و دل میرے اس کام کے لیے، ہیں وقف جان و دل میرے اس کام کے لیے، ہیں وقف جان و دل میرے، ہیں وقف جان و دل میرے اس کام کے لیے۔ یہ زندگی دا مقصد ہے میرے
کیا جی جان بھی تے دل بھی اس کام واسطے واقفن کیڑے کام واسطے واقفن کس واسطے اللہ تعالیٰ نے سانو دیتا ہے کہ جان بھی تے دل بھی کس واسطے اللہ تعالیٰ نے سانو دیتا ہے تے جان کس واسطے دیتی ہے کہ پڑھیے درود رہا برے درود رہا برے اسلام کے لیے پڑھیے درود رہا برے اسلام کے لیے ہیں وقف جان و دل میرے ہیں وقف جان و دل میرے اس کام کے لیے پڑھیے درود رہا برے پڑھیے درود رہا برے اسلام کے لیے پڑھیے درود رہا برے اسلام کے لیے پڑھیے درود رہا برے پڑھیے درود رہا برے اسلام کے لیے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اتے درود کہیں سیغے نال بھی آدمی پڑھ سکتا ہے دلائل الخیرات شریف او دے وچ مختلف سیغہ نال مختلف الفاظ نال حضور صلی اللہ علیہ وسلم دے کیا جی درود شریف ہو جمع کیتے گئے ہیں کہ اے زندگی دے مقاصد دے وچوں ایک مقصد یہ بھی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون اے لیعرفون تینوں دنیا دے اوتے میں نے تخلیق کیتا ہے پیدا کیتا ہے اس تخلیق دا مقصد کیویں اس پیدا کرن دا مقصد کیویں اے لیعرفون میری معرفت تینو حاصل ہو ونجے تے او معرفت ایویں تا حاصل نہیں ہونی بغیر واسطے دے تا حاصل نہیں ہونی بغیر وسیلے دے تا حاصل نہیں ہونی بغیر واسطے دے تا حاصل نہیں ہونی بغیر وسیلے دے تا حاصل نہیں ہونی او کہندے وسیلے نال حاصل ہو سی آمنہ دے لال دے وسیلے دے نال مطلب دے در یتیم دے وسیلے دے نال ہاشمی خاندان دے سرتاج دے وسیلے دے نال عرش دے مہمان مومن دے ایمان عاشق دی جان نبیاں دے امام صاحب قرآن محمد الرسول اللہ دے وسیلے دے نال تینو میں خدا دی معرفت حاصل ہو سبحان اللہ پڑھیے درود رہا برے پڑھیے درود رہا برے اسلام کے لیے اعلان ہے نصیر اعلان ہے نصیر یہ رب قدیر کا نصیر یہ رب قدیر کا عشق رسول شرط ہے عشق رسول شرط ہے اسلام کے لیے عشق رسول شرط ہے عشق رسول شرط ہے عشق رسول شرط ہے اسلام کے لیے سبحان اللہ سبحان اللہ تو میں کس دوتے گل پہ کردا معرفت دوتے بول رہے ہیں کہ معرفت دا معنی کیویں پہچان تے اگر بندے دے کول پہچان کوئی نہیں پہچان تا قدر بھی کوئی نہیں پہچان نہیں تا قدر بھی نہیں پہچان نہیں تا قدر نہیں ابو جہل بھی ڈٹھا ابو بکر صدیق بھی ڈٹھا لیکن ابو جہل کے پاس معرفت کا جوہر نہیں تھا پہچان کا گوہر نہیں تھا جانن تے سیانن دا موتی تے نگینہ اس دے دل دے وچ کوئی نہیں اس آستے اسا کہے سانج ہیں لیکن حضرت ابوبکر صدیق کل کہے پوچھا کہ اگر ایک بندہ آکے کہ میں ہکے رات دے وچ زمین تو آسمان تک آسمان تو لامکان تک جنت دی سیر لامکان دی سیر سدرہ دی سیر ہکے رات تے پال بھر دے وچ کر کے واپس آ گیا یہ ہو سکتا ہے انہاں کہ نہیں ہو سکتا کہ خیر تیرا آقا تیرا نبی
ایو دعویٰ کیتی بیٹھے کہ میرے مصطفیٰ نے دعویٰ کیتے تو وہ تو ہو سکتا ہے وہ تو اس دعوے دے وچ سچا اور صادق ہے. سبحان اللہ سبحان اللہ. کیونکہ انہوں نے پہچان آئی. کوئی ہور بندہ اگر یہ دعویٰ کرتا ہے تو پھر نہیں. تو جس وقت بندے دے کول پہچان نہ ہو سی, قدر نہ ہو سی, پہچان نہ ہو سی, قدر نہ ہو سی. شاہین علامہ اقبال جس دا اپنے کیا جی جا بجا کلام دے وچ تذکرہ تے ذکر کیتا. شاہین عقاب او اڈا بادشاہ دی کیا جی اس بڑی اس دی نگرانی کیتی ہوئی آئی, بڑی اس دی خدمت خاطر کرتا آئی, بڑے بندے معین کیتے ہوئے آن شاہین آستے کہ اس دی تساں خاطر مدارت کرنی, اس دی خدمت کرنی ہے. آسو پاسو بندے کھڑوتے ہیں کیونکہ شوق ہوں دا نا, کہنو توتاں دا, کہنو کبوتراں دا, کہنو کئی شے دا. بادشاہ ہے اس نو شاہین دا شوق ہے, اس شاہین ایک رکھا ہویا ہے باز شاہین. اس بادشاہ مقرر کیتے ہیں کہ اس دی تساں خدمت کرنی ہے. شاہین اڑ پیا اتھوں بادشاہ دے محلے چ. شاہین اڑ پیا تے اڑدا اڑدا او ایک بڈھڑی دے گھر دے اوتے جا, بڈھڑی دے گھر دے اوتے شاہین باہ گئے. یہ معرفت دی گل تانوں سنایندا پیا کیڑی اے تساں گل ذہن وچ رکھنی ہے جملہ کہ اگر پہچان ہو سی تے قدر ہو سی, پہچان نہ ہو سی تے قدر نہ ہو سی. اس کول پہچان کوئی نہیں, بچے کول سونے دی قدر بھی کوئی نہیں, اس گڑ دے بدلے سونے دی انگوٹھی دے چھوڑی آئی کیونکہ پہچان کوئی نہیں. ہن سن شاہین بڈھڑی دے گھر دے اوتے آ کے بہ گئے ہیں, بڈھڑی دے گھر تے آ کے بہ گئے. بڈھڑی اس شاہین نو نپ کے دے, پکڑ کے دے, اس ڈٹھے, اس کہے اے شاہین ہے, اے کیا جی پرندہ ہے, لیکن او ہو ایدی چونج ڈنگی ہے, یہ شودا دانے کھاون دے وچ اوکھا تھیندا ہو سی. کیوں نہ ہوئے کہ میں اس واسطے کوئی سہولت کر چھوڑا, اس واسطے آسانی کر چھوڑا. اس کینچی چاہ کے تے کیونکہ شاہین دی چونجے یوندی ہے, مڑیو یوندی ہے. اس آکے کیوں نہ ہوئے کہ ایدی چونج نو میں صحیح کر چھوڑا, اگو جڑی ہے مڑیو یہ کپ چھوڑا. اس بڑھڑی اس دی چونج کے آجی کپ کے دیئے. اس آکے کیوں اے اوکھا تھیندا ہے اسی, او پہچان کوئی نہیں نا, کپ گدہ اس چونج نو کپ گدہ. اس تلے جلے ڈٹھا او دے چمباں دیر تو اس دے چمبے انیوں دن شاہین دے. اس آکا او ہو کھامنے چتا اوکھا نائی تھیندا, بچارہ ڈو سی. اس واسطے کہ پیر ڈنگے ہو میں تو وقت نئے گن میں دے کیا جی ڈاکٹر کول کہ دا جی اپریشن کرو, پیر سدھے کرو. اس واسطے کہ اس واسطے مسئلہ ہے, اس واسطے کہ اس دے پیر ڈنگن, اس واسطے کہ اس دے پیر ٹیڑن ڈنگن. اے بیچارہ ٹوڑ کے میں سکتا ہو سی, چونج بھی کپ کی دی تے ہیک ہیک کر کے اس دے سارے چمبے بھی اس نے کپ لائے, کپ کے دے. اس کا اصل مسئلہ ہن ٹھیک تھی ہے. ہن کھاون دے وچ بھی آسانی ہو گئی ہے تے چلن دے اندر بھی آسانی ہو گئی ہے. بادشاہ نے پیچھے اعلان کرا چھوڑا لوگوں, میرا شاہین گم ہو گیا, شاہین گم ہو گیا ہے. ہن کہ جیڑا بول کے گھینا سی میں اس نو اتنا بھاری انعام دے ساں, کتنے ہزار درہم اس رکھے, بہرحال بھاری انعام دے ساں. لوگ چل پے, ایک گھر پتہ کریں نہیں آیا شاہین, دوسرے گھر پتہ کریں شاہین نہیں آیا, تیسرے چوتھے پنجویں چھٹے, آخر کار بڈھڑی نے آکا شاہین میرے کو لے. انہاں کہا دے چا, اس کا کہتا بادشاہ دے, کہ اچھا بادشاہ دے لے لو جی. بڈھڑی دے دیتا, شاہین لے کے واپس بادشاہ دی خدمت دے اندر, بادشاہ دی بارگاہ دے اندر لوگ چلے گئے. بادشاہ نے جلے شاہین ویکھیا, اس کا ایتھے شاہین اے انعام گنو نہ تساں دا. اس واسطے کہ ہر کہنو اپنی معاوضہ, مزدوری, تنخواہ موقع تے دیونا, اے حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے, حکم ہے. اس واسطے معاوضہ تا تساں گنو نہ اپنا موقع تے, پھر آکے تا لے لو. انج کرو بھئی یہ شاہین چاو چا. اس لے بادشاہ بھی سیانے ہوں دیا, اس لے بادشاہ بھی سیانے ہوں دیا. اس بادشاہ کا ان کرو, اس نو چاو چا شاہین نو تے گلیاں دے وچ پھراؤ, گلیاں چ پھراؤ تے شاہین نو گلیاں چ پھرا کے اعلان کرو کہ دیکھو اگر اپنے آپ نو اتھے
पुचैसो उत्थे घिन वैसो उत्थे वांज के बासो जेड़े लोग थोड़ी कदर नहीं जानते इयो हशर थी इसने इयो हशर थी इसने इस वास्ते कि मैं इसकी कदर जानता था मुझे पहचान थी कि इसकी अमसेला इसकी मिसालें इसकी उड़ान की मिसाल मुफक्किरे हैं जी पाकिस्तान मुसव्विर पाकिस्तान अल्लामा इकबाल जैसे अजीम जलीलुल कदर आदमी ने अपने कलाम के अंदर पेश की। मन पता है इस वास्ते ने मन पता है कि दी उड़ान बड़ी है मन पता है कि शाहीन क्या जी सरदार परिंदा है शेख साथी इस दे बारे आके कि जेंदे शेर तू लंघ वैसी उसका मुकद्दर तब्दील थी वैसी इसका मैनू पता है कि मैं इसकी कितनी खिदमत की थी एक मैं नहीं की थी लोग मुकर्रर कीते बंदे रखे खिदमत कीतियां आली किस्म की क्या जी जगह इस दे ढकण वास्ते क्या जी बनाई बाहर खेडन वास्ते बनाई उड़ान उड़ान तू वापस जिस वक्त वापस वलदा होर खुराक मुअय्यन की थी दिन नू होर शाम नू होर सुबह होर दोपहर होर लेकिन मेरे को उड़ पे है ते उस जाद उत्ते वांज बैठा जेड़ी इसदी क्या जी इसदी पहचान नाई रखदी चुंझ भी कपा आया है पैर भी कपा आया है। इस हिकायत दे जिक्र करन तू बाद अगरचे मुफीद तालिबीन दी है इब्तिदाई किताब सच कोई शक नहीं मगर इस हिकायत तू जिक्र करन तू बाद असातिज़ा ए नतीजा देने कि देखो ये उस जाद उत्ते गई है जेड़ी इसदी पहचान नाई रखदी अपना नुकसान करा आया है। अगर उस जगह पर जाओगे जो तुम्हारी पहचान नहीं रखते ये कोना कपास हो पैर कोना कपास हो लेकिन अपनी इज्जत का नुकसान जरूर करास हो अपनी इज्जत का नुकसान जरूर करास हो वो मुख्तलिफ जाए गलियां झा झा दुते वजना एक जगह दुते क्या जी पहुंच वजना जेड़ी क्या जी थोड़ी कदर नहीं जानते तो फरमाया ए मार्फत जिसके पास मार्फत होगी उसी के पास पहचान होगी मार्फत होगी तो पहचान होगी मार्फत नहीं होगी तो पहचान नहीं होगी। उस आदमी के पास सोने की मार्फत थी बच्चे के पास सोने की मार्फत नहीं थी गुड़ के बदले सोना दे दिया गुड़ ले लिया क्यों इस वास्ते कि उसको सोने की पहचान बच्चे को कोई नहीं उसका सोना घेन चाहे कौड़ा है ते गुड़ दे चाहे मिठा है क्यों सोने की पहचान कोई नहीं। इस क्या जी चुंझ भी कपी चाहते उसके क्या जी पैर भी कपे चाह क्यों इस वास्ते कि इसको शाहीन दी मार्फत ते पहचान कोई नहीं मार्फत नाई तो कदर भी नाई मार्फत हाई तो कदर भी हाई बस जिसके पास वली की मार्फत नहीं वली की कदर नहीं होगी जिसके पास नबी की मार्फत नहीं नबी की कदर नहीं होगी जिसके पास सहाबी की मार्फत नहीं सहाबी की कदर नहीं होगी जिसके पास अली की मार्फत नहीं अली की कदर नहीं होगी। बस ये सारियां अकदार ये सारियां इज्जतां ये सारे आदाब असादे दिल दे विच सीने दे विच मौज जानन इस वास्ते कि हमारे सीनों के अंदर अली की भी मार्फत है अली की पहचान है नबी की पहचान है वली की भी मार्फत है वली की भी पहचान हर सहाबी दी वखरी वखरी मार्फत है हर सहाबी दी वखरी वखरी शान है इस वास्ते अहले दिल आखा जैंदे मोंढे नबूवत सवारी करे उन्हों सिद्दीक यारे नबी आख दिया जैंदे मोंढे नबूवत सवारी करे उन्हों सिद्दीक यारे नबी आख दिल जैंदे रस्ते तू शैतान खुद हट वने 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 उन फारूक आजम जली आख दिया उन फारूक आजम जली आख दिल जैंदी अज भी मनीचे मदीने
دے وچ اون عثمان حضرت اون عثمان حضرت غنی آکھ دے دی جرت دی خیبر گواہی دے اون ہر قیدا مولا علی آکھ دے دی جرت دی خیبر گواہی دے دی عظمت دی خیبر گواہی دے دی عظمت دی خیبر گواہی دے اون ہر قیدا مولا علی آکھ دے اون ہر قیدا مولا علی آکھ دے اون ہر قیدا مولا علی آکھ دے سبحان اللہ سبحان اللہ گل میں کہ پیا کردا وما خلقت الجن والانس الا لیعبدون عبادت دا میں دوجا معنی پیا بیان کردا پہلا معنی بندگی دوسرا معنی معرفت عبادت کدوں قبول ہو سی جنا آدمی قبولیت کنا پیسی جامت کے کنا پیسی جنا آدمی ہے جی متوجہ الاللہ ہو کے ملتجی الاللہ ہو کے خالص اس پاسے متوجہ ہو کے اگر آدمی دی توجہ ہو اور خدا دی پیا کر دے لذت محسوس کوئی نہ ہو سی کیونکہ اگر توجہ ہو اور پاسے ہو ونجے وقت لذت نہیں محسوس ہوندی ہکے پاسے ہوئے وقت چاس نہیں آندی مجنو اٹھنی تے چڑھ کے ویندا پہ اٹھنی تے مجنو اٹھنی تے چڑھ کے جا رہا ہے اٹھنی تے جا رہا ہے مجنو تے جلدی جلدی جا رہا ہے لیلا دی جانب جلدی جلدی جا رہا ہے لیلا دی جانب واقعہ نہیں سننا پوندا اس دے نتیجے تے غور کرنا پوندا ہے جلدی جلدی جا رہا ہے تے اٹھنی دا بچہ توڑا وہ پچھاں رہ گیا ہے تو اٹھنی بار بار پچھاں دے دی آئی کیونکہ توڑا یودا پچھائی قدرتی طور دوتے یہ ایک خاص ایک کیا جی محبت ہوں دیئے اس کیا جی ماں دی مامتا ہیں جی اندر دی ایک کیفیت جڑی ہوں دیئے اندر دا جڑا وجدان ہوں دے ماں دا وہ بیٹے تے رہوں دے تے کچھ اٹھنیاں دا چوکھا ہوں دے وہ بار بار پچھاں دیکھے مجنون جلدی آئی بھئی پرہاں تے لیلہ دے کیا جی کول پہنچے تے میں اتھے ونیاں اس آستے کے محب نو ہوں دیئے کہ میں محبوب تک جلدی پہنچا بس خاص توجہ دے اندر اور خاص کیفیت دے اندر مجنو جا رہی آئی لیلا دی جانب جلدی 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 مگر اونٹنی کا بچہ پیچھے رہ گیا وہ بار بار پچھاں دے دی آئی اگھا ہی چل دی آئی تے وقت پچھاں ہی دے دی آئی دیکھے مجنو اس دی مہار کیونکہ حلال شے دی رسی نو مہار تے حرام دی رسی نو لغام آدن مجنو لاہ کھڑوتا ہے اس مہار اٹھنی دی دوتے ساٹھ گتی اسا کہ تیدہ میدہ گزارا نہیں ہو سکتا اس آستے کہ تیدہ محبوب پچھا ہے تے میدہ محبوب اگا ہے تو پچھا بھج دی تے میں اگا بھج دا تیدہ میدہ گزارا نہیں ہو سکتا اس آستے کہ تیرا محبوب پیچھے رہ گیا ہے میرا محبوب آگے ہے بس جدہ مزاج یکجا تھی ونین مل ونین ولا وقت سفر بھی کٹی دے تے چس بھی آن دیئے اس آستے کہ او مجنو دی توجہ بے پاسے پھیر دین دی آئی اس آستے مجنو آدائی چس نہیں آن دی بس او یہ نماز پہ پڑھ دے ہے جی ایک نمازی تے اگل مجنو گزرے تے اسا کہے اگو لنگا ویندے نماز ہے نماز دی وچ اگو گزرا ویندے تینو کچھ شرم حیا آمنی چاہیے دیئے اسا کہے میں لیلا دی محبت دے اندر جا رہے ہیں میں نو نائی پتہ تو نماز پہ پڑھ دیں تیری کے جائیں عبادت ہے کہ نماز ہی پڑھ دا پیئیں تے اگو لنگھن والے بندان دیر بھی تیری توجہ تھائی کھڑوتی ہے مزہ تائیں تنو پتہ بھی نہ لگے کون گزر رہا ہے اور کون نہیں گزر رہا کون آ رہا ہے اور کون جا رہا ہے آمد و رفت کا تجھے پتہ ہے نشست و برخات کا تجھے والے گزرنے والے پھرنے والے آگے کیا جی چلے ہوئے آدمی کا تجھے خیال ہے خدا کی طرف تیرا خیال نہیں ہے ایسی عبادت کو میں لنگڑی عبادت کہتا ہوں کامل عبادت وہی ہوگی مکمل عبادت وہی ہوگی اکمل عبادت وہی ہوگی دل بھی خدا کی طرف ہو تے زبان بھی انسان دی خدا دے ذکر چ مشغول ہو
اس واسطے فرمایا عبادت دے وچ لذت کیویں ہو سی؟ فرمایا عبادت دے وچ لذت تاں ہو سی جو آدمی ملتجی اللہ، متوجہ اللہ، خالصتاً اللہ دی محبت دے وچ مشغول ہو کے. اور جس وقت تک آدمی خالص ہے جی ہو کے اس بارگاہ دے وچ، بارگاہ خداوندی دے وچ نہ آسی، ڈھگ سارے اُتے معاملات انہیں نامکمل رہ ویندے. معین الدین چشتی اجمیری دے کول ایک بندہ ہے غیر مسلم، مسلمان کوئی نہیں، ہندو اگو آ کے بیٹھے. اس آقا ہے معین الدین چشتی اجمیری میرے کو اپنے فن دی ایک مہارت ہے، ایک دسترس سے کہ میں اگلے دے دل دا مشاہدہ کر گھندا. اس آقا وقت میرے دل دا مشاہدہ کر. معین الدین چشتی اجمیری آقا اس آقا میں تیرا دل دے دا، تیرا دل صاف ہے، لیکن تیرے دل دو تے ایک کالا نقطہ لگا ہوا ہے، کالا نقطہ لگا ہوا ہے. سمجھے گا آخری کالا. معین الدین چشتی اجمیری کھیل پہ ہے. انہوں نے فرمایا تو کلمہ پاڑے نقطہ دھوتا ویسی کیوں؟ کہ شیشہ ہوئے نا صاف تو اس دے اگو کوئی کولا رکھو چاہ تو اس شیشے دے وچ او کولا نظر آندا ہے. اے دل صاف ہے جڑا نقطہ تینوں نظر آندا پیے تو اپنے آپ نو دیتا بیٹھا شیشے تو پڑھ کلمہ. اس کلمہ پڑھا مشرف با اسلام تھیا. جو ہی مشرف با اسلام تھیا اس کا واقعی ہے بابا معین الدین تے سچ آکھے میں کلمہ پڑھے تے ہن میں ڈٹھے تیرے دل دو تو نقطہ صاف تھی گئی ہے. اس کا وہ نقطہ معین الدین چشتی اجمیری کے دل پر نہیں تھا، در حقیقت وہ کالا نقطہ تو تھا، کالا داغ تو تھا. بس جس وقت انسان مشرف با اسلام ہو کر خالص متوجہ اللہ ہو کے ذکر خدا میں مشغول ہو جاتا ہے، او دے دل دے اللہ تبارک و تعالی سارے دے سارے نقطے صاف تے شفاف فرما دیتا ہے. وآخر دعوانا الحمدللہ.